الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلی اللہ علیہ وسلم وبارك وسلم وصل عليه فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما
العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين آمنت بالله صدق الله مولانا العظيم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریاء ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے بڑے ہی احترامہ دے لائق میرے بزرگوں عزیز ساتھیوں نہایت ہی احترامہ دے لائق میری معززات اسلامی ماں بہنوں اور سامعین و حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے عبادت دے اندر شوق انسان نو کس حد تک کامیاب اور کامران کردہ ہے اس بات دا انشاءاللہ تذکرہ کروں گا اللہ ذوالجلال کو دعا ہے رب کائنات صحیح معنی اندر بیان کرن دی توفیق عطا فرما دے فقیر سمیت اللہ عمل کرن دی توفیق عطا فرما دے رب ذوالجلال نے انسان نو اس دنیا تے معبود فرما دیتا اور او دے واسطے بے شمار نعمتاں بھی عطا فرما دیتیاں
اور رب ذوالجلال نے نال ہی پھر اس بات کا حکم جاری کر دیتا، اے میرے بندے، جتھے اس دنیا تے رہ کے میریاں نعمتاں استعمال کردیاں نے، نال پھر میری عبادت بھی کر جانا ہے۔ کیونکہ اگر انسان نو کوئی نعمت ملتی ہے تو اچھے انسان دا ایو حق بنتا ہے کہ پھر ان دا شکرانہ بھی ادا کر جائے۔ او دے واسطے ضروری یہ ہے کہ وہ اپنے مالک حقیقی دی عبادت کر جائے۔ رب ذوالجلال نے باقاعدہ اس بات کا تذکرہ فرما دیتا ہے، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، فرمایا جنہ اور انسانوں اس واسطے پیدا کیتا ہے تاکہ وہ میری عبادت کر جان۔ رب ذوالجلال نے انسان نو مقصد بھی سمجھا دیتا ہے، جیڑا انسان اپنی زندگی اندر اپنے مقصد نو سامنے رکھ دے، وہ انسان کسی بھی میدان اندر ناکام نہیں ہو سکتا۔ اگر انسان اس دنیا تے رہ کے عبادت نو اپنا مقصد بنائے گا، دنیا تے بھی کامیابی اور آخرت دے اندر بھی کامیابی نو حاصل کر لے گا، اور عبادت دے نال انسان دا حق بندا ہے کہ او شوق بھی پیدا کرے۔ عبادت اندر شوق ہونا چاہیے، عبادت دے اندر ایک جذبہ ہونا چاہیے، عبادت دے اندر ایک ولولہ ہونا چاہیے۔ اگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی سیرت پاک تے غور کیتا جائے، حضرات اونا دی زندگی دین اسلام دے اندر جذبہ اور ولولے دے نال احباب نو سرشار نظر آئے گی۔ اس واسطے مسلمان دا حق بند ہے کہ عبادت دے اندر شوق پیدا کر جائے، کیونکہ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات دا تذکرہ فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا، اینا میرے بندے آمدے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے وَصَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، اے
दुनिया जहान दे लोगो वसारियू इला मगफिरतिम मिर रब्बिकुम तुसी दौड़ो ना अल्लाह दी मगफरत दी तरफे ओम दी बख्शिश दी तरफे और जन्नत दी तरफे। फरमाया रब्बकुम मगफिरतिम मिर रब्बिकुम व जन्नतिन अर्जुहस समावाती। फरमाया कि जिंदा अर्ज ज़मीन और आसमान दे बराबर जिंदी चौड़ाई रब्बे ज़ुलजलाल ने फरमाया कि ज़मीन तो और आसमान दे दरमियान जिन्ना खलाए फरमाया इन्ना उदा अर्ज है इन्नी जनाब उनकी चौड़ाई है। फरमाया उस जन्नत वास्ते दौड़ो और उनके वास्ते कोशिश करो। अल्लाह फरमाते ने उइद्दत लिल काफे उइद्दत लिल मुत्तकीन। फरमाया ए मैं तैयार की है ते मुत्तकीन वास्ते परहेजगारा वास्ते रब्बे ज़ुलजलाल ने इस जन्नत नू तैयार कर दिता है। इस वास्ते इंसान दा हक बनदा है कि अपनी जिंदगी गुजारे ते इस हाल दे नाल और इस शौक दे नाल गुजारे ताकि मैं इस जन्नत नू हासिल कर सका। ओ इंसान कोई भी है अगर कोई चीज हासिल करना चाहता है तो सोनियो उनके वास्ते इंसान की एक कोशिश होया कर दी है। कोई इंसान किसी चीज नू हासिल करना चाहता है उनके पीछे एक मेहनत होया कर दी है। अल्लाहु अल्लाह इस वास्ते अपनी जिंदगी के अंदर शौक पैदा करो इबादत का शौक पैदा करो और उनका फायदा की होएगा। रब्बे ज़ुलजलाल फरमांदे ने मैं ओना अपने बंदियां नू ओ जन्नत अता फरमा देंगा। फरमाया जिंदा अर्ज जेड़ा जिंदी चौड़ाई फरमाया जमीन ते आसमान दे खला दे बराबर होएगी। अल्लाहु अल्लाह ते फरमाया ओना लोगों वास्ते मैं तैयार कर दी है। अल्लाह फरमांदे ने जेड़े मुत्तकीन लोग ने जेड़े परहेजगार लोग ने अल्लाहु अल्लाह इस वास्ते रब्बे ज़ुलजलाल ने अपने महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे और आका इस्लाम दी आका अलैहिस्सलाम दी जिंदगी दे बारे अगर सामने सारिया चीज़ां नूं रखिया जाए। पिछले दिनों तो मेरी काफ़ी तबीयत थोड़ी खराब है गुस्सा ना करे जे मैं इंशाल्लाह पूरी कोशिश करांगा बोलन दी। दुआ करो अल्लाह सेहत वाली जिंदगी अता फरमाए। अल्लाहु अकबर। मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका इस्लाम दी अगर जिंदगी नू सामने रखिया जाए ते आका इस्लाम दी जिंदगी सोनियो शौक ते ज़ौक नाल भरी है। शौक ते ज़ौक नाल अल्लाहु अल्लाह मैनू याद आया मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी हजरत हुज़ैफा रज़ी अल्लाहु ताला नो फरमांदे ने आंदे ने एक रात नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आका इंज क़याम फरमांदे जा रहे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने रात क़याम कीता ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहु अकबर रात क़याम दे अंदर ना सूरह बकरा आका अलैहिस्सलाम ने अल्लाहु अकबर किरात करनी शुरू कर दी है ते हजरत हुज़ैफा
رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں سوچیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا 100 رکعت تلاوت کرنگے، پھر آقا علیہ السلام رکوع کر دیں گے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر بھی آقا قرات کر دے جا رہے نے اللہ اللہ، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام نے سورہ نساء آقا پڑھ دی تھی ہے اللہ اللہ۔ تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے دل اندر خیال آیا کہ آقا ہون رکوع کر لیں گے اللہ اللہ۔ تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر سورہ آل عمران شروع کر دیتی ہے اللہ اللہ۔ حضرت حذیفہ فرماندے نے میرے دل اندر خیال آیا کہ آقا پھر سورہ آل عمران پڑھ کے نا تے آقا پھر رکوع کر دیں گے اللہ اللہ، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سونے عبادت اندر شوق دے ویکھو نا، آقا علیہ السلام دا عبادت اندر کنا پیارا ذوق ہے اللہ اللہ۔ ہون بندہ نماز پہ کھڑا ہو جائے تے امام اللہ اکبر تھوڑی نماز لمبی کر دے تے مقتدی تنگ ہو جامدا ہے، آئے امام نو باتاں کرنیاں شروع کر دینے پر آویک دے سینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آقا علیہ السلام دے اللہ اکبر کردار تے آقا دی سیرت تے غور تے کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام نے آئے رات قیام کیتے، حضرت حذیفہ فرماندے نے آقا نے سورہ نساء پڑھ دی تھی ہے اللہ اللہ، سورہ بقرہ بھی آقا نے پڑھ لئیے، سورہ آل عمران بھی آقا نے تلاوت فرما دی تھی ہے اللہ اللہ۔ تے جتے جتے آقا پڑھ دے جا رہے نے جتے اللہ دی رحمت دا سوال آمدہ ہے آقا ہوتے اللہ اکبر اللہ دی رحمت دا سوال کر دے جا رہے نے، جتے اللہ دی رحمت دا ذکر آمدہ ہے آقا رحمت دے سوال کر دے جاندے نے، تے جتے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا قرآن دے جس حصے اندرنا اللہ دی اللہ اکبر اللہ دے عذاب دا تذکرہ آمدہ آقا علیہ السلام نا اگر عذاب جہنم بارے پڑھ دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر عذاب جہنم تو آقا پناہ مانگ دے جام دے اللہ اللہ۔ او ویکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نا میرے آقا علیہ السلام دا سونے عبادت اندر آقا دا کنا پیارا شوق ہے، آئے آقا نو کنی عبادت نال لگانے، آقا علیہ السلام نو عبادت نال بڑی محبت ہے نا اللہ اللہ۔ میں نو یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اینی کو آقا عبادت کرے گھر دے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آئے پیر سوج جام دے حتیٰ کہ پنڈلی اندر آقا علیہ السلام نو فرم شروع ہو جام دا تے نبی پاک صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा आया का इस्लाम दा इबादत दा तरीका अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा ने वेखिया ते अम्मा जी फरमांदियां ने ए मेरे प्यारे हबीब मैनू ते दसो ना तुसी इन्ना जो गिड़गड़ांदे हो अल्लाहु अल्लाह सोनिया थोड़ा आहिस्ता क़याम कर लिया करो सोनिया जरा ठहर जाया करो ना तुहाडे पैरां अंदर सोच भी बन गई है अल्लाहु अल्लाह ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे नी आयशा प्यारी है अफला कुना अब्दल शकूरा फरमाया आका फरमांदे नी आयशा प्यारी है मैं उस रब दा शुक्र अदा न करा अल्लाहु अल्लाह आ वेख ले आका ली सलातो व सलाम दा इबादत अंदर किन्ना शौक है अल्लाहु अल्लाह सोनिया फिर इत्थे ही बस नहीं मैनू याद आया मेरे ते तुहाडे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मेरे आका इस्लाम दे सहाबा इकराम भी इबादत अंदर बड़ा शौक रखन वाले आए आज दा मुसलमान जेड़ा आए इबादत अंदर शौक रखन दा आए दिल ही नहीं करदा अल्लाहु अल्लाह इबादत करन नु दिल ही नहीं करदा पर मैं सदके जावा मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मेरे आका इस्लाम दे चंद गरीब सहाबा मेरे आका दे सामने आ जांदे ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नो मेरे आका इस्लाम नो ए सहाबा के आंदे ने सोनिया नबिया अल्लाहु अल्लाह सानू कोई ऐसा वजीफा दस दियो ना सानू कोई ऐसा अमल का दस दियो अल्लाहु अकबर ए अमल कम दे तो पूछ दे जा रहे ने अल्लाहु अल्लाह ओना गरीब सहाबा ने वेखिया कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जेड़े अमीर तरीन सहाबा ने अल्लाहु अल्लाह किते ओ सदका करके अजर हासिल कर दे जा रहे ने किसे जनाब फितराना अदा करके सदका अल्लाह अकबर दे के किते ज़कात दे के अल्लाह अकबर किते माल दी वजह तो ओ जनाब नेकियां हासिल कर दे जा रहे ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक गरीब सहाबा ने वेखिया उन्हां आखिया साडे कोल ते इन्ना माल ते है कोई नहीं कि असी उन्हां दे मुकाम नू पहुंच जाइए असी उन्हां दे दर्जे नू पहुंच जाइए आया ना आका इस्लाम दे नाल कोई गल बात कर लईए ताकि सानू कोई फायदा हासिल हो जाए आ वेख आका इस्लाम दे सहाबा दा शौक वेख ले आज मुसलमान अल्लाहु अकबर है मुसलमान है सोनिया हिरस हुंदी है माल दी हर बंदे अंदर हिरस हुंदी है अगर कोई बंदा वेंदा कि उनदे कोल माल ज्यादा है ते बंदा ये भी सोचदा मेरे कोल भी माल ज्यादा होए सोनिया दुनिया दी हिरस और दुनिया दा माल हासिल करने वास्ते हर इंसान अंदर एक शौक एक तड़प हुंदी है आंदा कि फलाना अमीर है मैं भी अमीर बन के दिखा दिया फलाने दी कोठी और बंगला मैं भी कोई महल बना के दिखा दिया सोनिया शौक होया कर देने पर आप वेखते सही ना ओना नबी दे सहाबा ने इना दुनिया दे शौकां नु सामने नहीं रखिया रब्बे काबा दी कसम उठा के आना नबी अलैहि सलातो सलाम दे सहाबा ने अल्लाहु अल्लाह वेखिए ते नबी दे दूसरे सहाबा नु वेखिए कि केड़ा बढ़ चढ़ के नेकियां हासिल करता जा रहा है अल्लाहु अल्लाह केड़ा नेकियां नु ज्यादा कमांदा
بنتا جا رہا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آگے آمدے نے سونیا نبیا سانو بھی کوئی ایسا وظیفہ دس دیو سونیا ساڑے کل تے نہ مال تے ہے کوئی نہیں کہ اسی اونا دے اجر نو پا سکیے اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے اے میرے غریب صحابہ اینج کریا کرو نا جدو نماز پڑھو نا تے نماز دی جدو سلام پھر جامدائے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ 33 دفعہ سبحان اللہ پڑھ لیا کرو 33 دفعہ الحمدللہ کہہ دیا کرو 34 دفعہ اللہ اکبر کہہ دیا کرو تے رب ذوالجلال او نادنال توانو اجر برابر دا ادا کر دے گا ویکھ لے او نا نبی دے صحابہ اندر شوق عبادت دا کینا ہے اللہ اللہ او نا غریب صحابہ نے جنہ کو دنیا دا اینا مال تے ہے کوئی نہیں سی اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایسے دسے ہوئے فرمان دے او نا نبی علیہ السلام دے صحابہ نے سونے ہو عمل کرنا شروع کر دیتا اللہ اللہ او کیے دل اندر تڑپے وے اللہ اکبر ازا ایک دوسرے نال ود کے عبادت کرنی ہے آئے دل اندر تڑپے وے ازا ایک دوسرے نال ود کے نیکیاں کمانیاں نے آئے دل اندر کوئی تڑپے اللہ اکبر کہ آخرت دے اندر ساڑھا ایک دوسرے نال مقام زیادہ ہوئے اللہ اللہ سونے آنا پھر شوق پیدا کر لے اپنے دل دے اندر شوق پیدا کر لے عبادت کرم دا شوق پیدا کر لے رمضان المبارک دیاں کریاں قریب قریب نے سونے فقیر دی دعائے اللہ دوبارہ زندگی اندر دن ویکنے نصیب فرما دے اس واسطے میں اس موضوع نو پسند کیتا ہے تاکہ تواڈے دل اندر شوق پیدا ہو جائے اللہ اللہ جتھے دنیا دا بڑا شوق ہے دنیا دے مال دا بڑا شوق ہے دنیا دی زینت دا بڑا شوق ہے دنیا دے حسن دا بڑا شوق ہے سونے تینوں یہ بھی شوق ہونا چاہیے مینوں جنت حاصل ہو جائے سونے تیرا بھی شوق ہونا چاہیے میں آخرت دی کامیابی نو حاصل کر لا سونیا تیرے بھی شوق ہونا چاہیے میں آخرت اندر جنت دا مالک بن جا سونیا تیرے بھی شوق ہونا چاہیے جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ عرش دا سایہ نصیب فرما دے کہہ دو آمین اللہ اللہ اے ساریاں گلہ شوق دیاں نے اللہ اللہ تے جڑا بندہ شوق اپنا لیندہ ہے او بندہ کامیابی حاصل کر لیندہ ہے اور دنیا دا کوئی کام بھی انسان اگر کردہ ہے یا خوف نل کردہ ہے یا شوق نل کردہ ہے اینا دیواں چینا تو کوئی بھی ازما لو انشاءاللہ رب کامیابی عطا کر دے گا اللہ اللہ میں دس ریاضا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میرے آقا علیہ السلام دا عبادت اندر کننا زبردست شوق ہے آقا کنی کو محبت کر دے آقا عبادت دنال کننا کو پیار کر دے مینو شہد آیا میرے تے تو آٹے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا کننا کوئی عبادت دا شوق رکھ دے مینو شاد آیا اللہ اکبر بخاری شریف دی حدیث ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر آقا اسلام دے زندگی دے آخری ایام چل دے جا رہے نے اللہ اللہ میرے تے تو آٹے محبوب پیغمبر جناب
محمد صلی اللہ علیہ وسلم دی اللہ اکبر طبیعت نازک ہو چکی ہے. آقا علیہ السلام نو اینا کو بخار ہو گیا اللہ اکبر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ہائے بہوشیاں آندیاں جا رہیاں نے. آقا علیہ السلام تے غشید عالم تاریخ ہو جامدہ ہے اللہ اللہ. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا نو پاسے کوئی فکر ہویا کر دی اللہ اکبر. آقا علیہ السلام تے غشی تاریخ ہندینا تے آقا فرماندے نے صلی اللہ اکبر آئے لوگاں نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی تے اماں جی فرماندیاں نے اللہ اکبر اسی کہہ دیں دے صحابہ انتظار اندر کھڑے نے اللہ اللہ. تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن پھر ایسا بھی آ جاندہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ اکبر اینی کو بخار دی کفیت ہو جاندی ہے کہ آقا علیہ السلام فرمان دینے لوگاں نے نماز ادا کیتی ہے کہ نہیں کیتی حتیٰ کہ آقا علیہ السلام تک خبر پہنچائی جاندی ہے کہ سونیا نبیہ صحابہ انتظار اندر کھڑے نے تے پیاریوں میں حدیث اندر پڑھ ریاضہ اللہ اکبر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا اسلام نے مشکیزہ اللہ اکبر پانی دے آقا نے مگوا لینے 7 مشکیزے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اینج کر کے بہا دیتے گئے نے اللہ اللہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کوئی طبیعت میرے آقا دی طبیعت کچھ بہتر ہو جاندی ہے. سونے ایتھے ایک مسئلہ سمجھن والا ہے اللہ اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 7 مشکیزے 7 کنویں دا پانی میرے آقا اسلام نے بطور شفا اپنے جسم تے ڈلوایا اللہ اکبر. ہون تے ماشاءاللہ ماجری عجیب ہے او آمدہ جی اللہ اکبر ایک بور ہے تے جناب 7 ٹوٹیاں دے جی پانی مسیتے لے آؤ. اے حدیث تو ہٹ کے معاملہ ہے سونے کوشش کیتی جائے اگر اس بات نو رکھ کے سامنے تے چاہیے دا ہے کہ بندہ 7 جگہ تو پانی لوے اللہ اکبر بطور شفا. اے سنت طریقہ ہے اللہ اکبر. میں جڑی بات سمجھاندہ جا رہے ہیں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نا آقا علیہ السلام نے غسل کر لیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی اللہ اکبر کوئی طبیعت بہتر ہوندی ہے اللہ اللہ. میں حدیث اندر پڑھ رہا سا کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر میرے آقا علیہ السلام نو انج اٹھائے اللہ اللہ. میرے آقا علیہ السلام نے ایک ہاتھ جھیڑا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے پیارے کندھے تے رکھے آئے. آقا نے دوسرا ہاتھ جھیڑا ہے حضرت عباس دے کندھیاں تے رکھے ہے. ویکھو آقا اسلام دا عبادت دا شوق کنا ہے میرے آقا نو عبادت المحبت کنی ہے اللہ اللہ. میرے آقا عبادت اندر گننا شوق رکھ دے میرے آقا کل چلیا نہیں جا رہا تے صحابی آمدے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم این مسجد دی طرف چل دے آ رہے نے اللہ اللہ. میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آقا دے قدم پاکاں دیاں لکیراں جیڑیاں نے آئے آقا کلو قدم تے صحیح اٹھائے نہیں جا رہے. صحابی بیان کر دینے کہ آقا دے چلن دیاں لکیراں زمین تے آئے پیندیاں جا رہیاں نے اللہ اللہ. کیے آئے دل اندر شوق ہے کہ میں اللہ دی عبادت کر لواں
دل اندر شوق ہے وے کہ میں مسجد چے پہنچ جاواں اللہ دے سامنے اللہ اکبر سجدہ ریز ہو جاواں اور عبادت نو کر گزارا سونیوں ویکھ لو آقا علیہ السلام دا اپنی زندگی دے اندر اللہ اکبر عبادت اندر آقا کنا شوق رکھ دے سر اللہ اکبر پھر ایتھے ہی بس نہیں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے میرے آقا اسلام دے بارے آمد ہے اللہ اکبر کہ جدوں رمضان المبارک دا دن شروع ہو جاندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے تحمد نو مضبوطی نال بن لیندے کوٹ کے بن لیندے کی وجہ ہے تاکہ جسم اندر کوئی سستی پیدا نہ ہو جائے اللہ سونیو عبادت دا شوق ویکھو نا آقا علیہ السلام اپنے رب دی کنی عبادت کر دینے اور انتہائی شوق نال کر دینے اللہ اور دعا کرو اللہ سانو بھی ایسا شوق پیدا کرن دی توفیق عطا فرما دے اللہ اکبر اس واسطے جیڑا آقا اسلام دی آئے سیرت نو سامنے رکھ کے آئے زندگی گزارے گا پر میں کیوں نہ کہا اونا نبی دے صحابہ نے پھر آقا اسلام دی سیرت نو سامنے رکھیا اللہ میرے آقا اسلام اینا عبادت اندر شوق رکھ دے حتیٰ کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جو ہی معزن آزام دیندہ نا اللہ اکبر میرے آقا اسلام دے کان پاک اندر میرے آقا دے آواز پہ جم دی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا اسلام اپنے کرو انج اٹھ کے جایا کر دے کہ جی میں آقا سانو پہچان دے تک نہیں اللہ اکبر اینا آقا عبادت اندر شوق رکھ دے اینا عبادت محبت آقا رکھ دے اور اللہ دی آواز سے اینا زبردست آقا اسلام رزلٹ اور لبیک دے آقا انج اٹھ پہن دے کہ آقا اماں جی عائشہ فرماندیاں نے کہ آقا انج محسوس ہوندا کہ آقا ہانو پہچان دی تک نہیں اللہ اینی لگن اللہ دی آواز دے نال اینی محبت عبادت دے نال اینا شوق آقا اسلام نو عبادت دے نال اللہ اکبر پھر کیوں نہ کہا سونیا اپنی زندگی گزار جا تے اپنی اللہ اکبر اپنے رب دی عبادت اس طریقے نال کر جائیے کہ عبادت اندر شوق سامنے آ جائے عبادت اندر شوق بہت ضروری ہے اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا اور آقا اسلام دے صحابہ اونا دی عبادت سبحان اللہ کیا اور آقا اسلام نیا پھر بیویاں امہات المومنین اونا دی عبادت اور عبادت دے اندر شوق کمال دا اللہ اکبر میں حدیث اندر پڑھ رہا سا نسائی اندر حدیث موجود ہے حضرت انس کا رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے آم دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام این مسجد اندر داخل ہوں دینے آقا مسجد جی آئے تے آقا کی ویکھیا کہ اے دوستونہ دنال اللہ اکبر این رسی بنی ہوئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے میرے صحابہ اے دوستونہ اے رسی بنن دا کی مقصد ہے اللہ سونے جملے سنن والے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہم دینے سونے نبیہ رات پہندی ہے تے تواڈی بیوی امہات المومنین حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہما اینج رات آندیاں نے رات آن کے قیام کر دیاں نے اللہ تے رات جدو قیام کر دیاں
نماز پڑھدیاں جدوں تھک جاندیاں نے تے اس رسی دا سہارا لے لیندیاں نے۔ اللہ اکبر۔ ویکھو اونا امہات المومنین دے اندر عبادت دا شوق کنا سی کہ رسی دا سہارا لین واسطے۔ اللہ اکبر۔ نماز اندر سستی نہ آئے، عبادت اندر سستی نہ آئے، بقاعدہ رسی دا سہارا لیا اور ستون دے نال رسیاں بن دیتیاں۔ اس واسطے میں حدیث اندر پڑھ رہا سا، پھر آقا علیہ السلام نے جدو ویکھیا نا کہ اے رسیاں اس واسطے بنیاں نے کہ زینب بنت جہش اس رسیاں نو پھاڑ کے سہارا لیندی ہے جدو نماز جے تھک جاندی ہے تے آقا علیہ السلام فرماندے نے اینا رسیاں نو اتار دیو۔ تو پھر آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ قیام دے اندر جنہ قیام کر سکتا ہے اونا قیام کرے اور باقی بہ سکتا ہے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام نے اور اس بات دا حکم جاری کر دیتا۔ ویکھ لو اونا نبی علیہ السلام دی ازواج محترمات نے اور امہات المومنین نے عبادت دے اندر شوق نو واضح کر دیتا ہے۔ اینا پیارا منظر۔ اللہ اکبر۔ عبادت اندر شوق کنا ہے۔ اللہ اکبر۔ مینو یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی کو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نو بھی مجلس اندر تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے آقا علیہ السلام نے نا مجلس اندر سوال کیتے۔ آقا نے مجلس اندر سوال کیتے۔ آقا فرماندے نے میرے صحابہ مینوں اے دسو نا آج کیڑے بندے دا روزہ ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ تے میں صدقے جاواں غار یار ابو بکر صدیق دی عظمت تو۔ سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آمنے نے سونیا نبیہ میں روزہ رکھیا ہے تے آقا علیہ السلام نا پھر آقا فرماندے نے کیڑا ایسا بندہ ہے کہ جنہیں آج مسکین نو کھانا کھلا دیتا ہے۔ اللہ اگلا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دوبارہ آقا نو پیغام دے دیتا آمنے نے سونیا میں مسکین نو کھانا بھی کھلا دیتا ہے۔ اللہ اللہ۔ تے آقا علیہ السلام فرماندے نے کیڑا ایسا بندہ ہے جنہیں آج مریض دی عیادت کی دی ہے۔ اللہ اللہ۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آمدے نے سونیا نبیہ میں ایک مریض دی عیادت کر کے آیا۔ سبحان اللہ۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے کون ہے؟ اللہ اکبر جنہیں آج جنازہ پڑے ہے۔ اللہ اکبر۔ اینڈ صحابہ دا مجمع لگے تے آقا علیہ السلام نے اینڈ 4 سوال کر دیتے نے تے میں صدقی جاواں حضرت ابو بکر صدیق نہ سارے چو نمبر لے جاندے نے۔ حضرت ابو بکر فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا میں جنازہ بھی پڑھے ہے۔ میں کی کیتا ہے؟ جنازہ بھی پڑھے ہے۔ اللہ اکبر۔ ویکھ لو اونا نبی دے صحابہ اندر عبادت دا کنا شوق سی۔ اللہ اکبر۔ تے آقا علیہ السلام نے فرمایا پیارے صدیق تیرے تے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے۔ سبحان اللہ۔ اس واسطے اونا نبی دے صحابہ نے عبادت اندر شوق پیدا کیتا اور شوق نال کی ہوئے گا؟ اللہ اکبر۔ اللہ بے شمار بندے تے انعام اللہ اکبر اللہ اپنے بندے تے انعام کر دیندے نے۔
मैनू याद आया मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहु अकबर। अल्लाह फरमांदे ने सोने ऐलान कर दियो ना इन मेरे बंदियां दे सामने ते अपनी उम्मत वालियां नू इस बात दा ऐलान कर दियो। ए हजरत ज़करिया अलैहिस्सलाम ने वेख्या जे शौक जड़ा इबादत अंदर शौक पैदा करदा है अल्लाह उन्होंने किस तरह नवाजते ने। ऐ मैं तुहाडे सामने जी कुरान की आयत पढ़ांगा ना इनदे तो ये बात साबित हो जाएगी। अल्लाहु अल्लाह। ए हजरत ज़करिया अलैहिस्सलाम ने ते आंदे की ने पे आंदे ने वज़करिया इज़नादा रब्बहु रब्बहु रब्बि ला तज़रनी फरदन व अंता खैरुल वारिसीन। हजरत ज़करिया अलैहिस्सलाम ने दुआ कर दी थी बुढ़ापे अंदर जाके, अल्लाह मेरा दिल करदा मैं कला ना दुनिया तो जावा। अल्लाह मेरा दिल ये करदा कि मैं जो दुनिया तो जावा ते मेरा कोई वारिस भी होवे, वारिस होवे यानी कि अल्लाह मैनू को बेटा अता कर दे ताकि मेरा वरासत दा हकदार बन जाए। ते अल्लाह जुल जलाल ने ना दुआ नू कबूल फरमा लिया। सुभान अल्लाह। हुण वेख्या जे हजरत ज़करिया अलैहिस्सलाम बुढ़ापे अंदर बीवी भी बांझ हो गई है और बुढ़ापे की शिद्दत इन्नी है, इससे बावजूद अल्लाह की फरमा रहे ने अल्लाहु अकबर। अल्लाह फरमांदे ने फस्तजबना लहू। अल्लाह ने असा पुकार नू सुन लिया। असा की कीता पुकार नू। तबीयत खराब है थोड़ी तो नहीं हैगी। अल्लाह की आंदे ने असा अल्लाह ने फस्तजबना लहू। असा ज़करिया दी दुआ नू सुन लिया। फरमाया बाबा हबना लहू यहया व असलहना लहू ज़ौजा इन्नहु काना इन्नहुम कानो युसारिऊना फिल खैराती। अल्लाह फरमांदे ने ए इंदी जिहड़ी बीवी बांझ सी असा ओनू भी बेहतर कर दिता। ते अल्लाह फरमांदे ने असा इनू अल्लाहु अकबर ज़करिया नबी नू याहया बेटा अल्लाहु अकबर अता कर दिता। ते अल्लाह फरमांदे ने इंदी वजह की है अल्लाहु अकबर। अल्लाह फरमांदे ने कानू युसारिऊना फिल खैराती। अल्लाह ने इना ते इनाम इस वास्ते कीता कि बढ़ चढ़ के नेकियां हासिल करते सन। बुढ़ापे अंदर मैं पुत्र इस वास्ते दिता है अल्लाह इस बात की गवाही देंदे ने पे फरमाया युसारी ऊना फिल खैराती। फरमाया इस वास्ते इन्हां मैं पुत्र अता कीता है। एक ते दुआ कीती ने, दूसरे नंबर ते फरमाया इबादत अंदर इन्हां दा शौक ही बड़ा सी। ये नेकियां बड़ियां करते सन, इबादत के अंदर इन्हां दा शौक बहुत ज्यादा सी। अल्लाह फरमांदे ने ओंदा बदला फिर मैं वडेरी उम्र के अंदर इन्हां नूं औलाद अता कर दी। पता ये लगा कि जेड़ा बंदा इबादत शौक नाल करदा है अल्लाहु अकबर उम्र जेड़ी भी होए अल्लाह अपनी रहमत अता कर देंदे, अल्लाह अपनी नेमतां तो नवाज देंदे ने। अल्लाहु अकबर। इस वास्ते अपनी जिंदगी दी अल्लाह अकबर इस लम्हात दे कीमती लम्हात के अंदर इस इबादत ना शौक पैदा किया जाए, इबादत की जाए तो शौक दे नाल अल्लाह को डर के और शौक दिल अंदर होए। अल्लाह अकबर कि जिथे दुनियादार दुनिया हासिल करने वास्ते इन्नी मेहनत करते ने, क्यों ना मैं जन्नत हासिल करने वास्ते मैं इन्नी मेहनत करा और शौक नाल करा ताकि अल्लाह दी मैं जन्नत नू हासिल कर ला। अल्लाह अकबर। मैं आखिरी बात करके अपनी अमल करांगा। आया हजरत
حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر فجر دی نماز پڑھا دے جا رہے نے. فجر دی نماز تے ابو لول مجوسی جڑا اے چھپیا اللہ اکبر جنہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو دھمکی لائی ہی چکی دی. حضرت عمر سمجھ گئے کہ منو قتل دی دھمکی لا گیا اللہ اکبر پر ویلا آ گیا. حضرت عمر نماز پڑھا دے جا رہے نے فجر دی اللہ اکبر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے محراب دے اندر اینج حضرت عمر نماز پڑھا دے جا رہے نے تے ابو لولو مجوسی جڑا انہیں حضرت عمر دے کھنجر دے وار کیتے حتیٰ کہ اینے کو چاکو دے وار ہوئے کہ جسم لہو لہان ہو جاندہ ہے. اللہ اکبر میں پڑھ رہا سا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حالت یہ ہوئی ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نماز نو ضائع نہیں کر دے پہ. باقاعدہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا انجے بازو پکڑیا تے مسلح تے کھڑا کر دیتا. سبحان اللہ. تے آپ فرماندے نے پیاریا نماز نو مکمل فرما دے اللہ اللہ. ادھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے جس میں پاک دے سونے اے چاکو دے وار لگے نے چھریاں دے وار لگے اور غشی دی حالت اندر بے ہوشی دے عالم اندر حضرت عمر اسی جگہ تے سیٹ تے لیٹے ہوئے نے اللہ اللہ تے نماز تو فارغ ہوئے نا تے ساتھیاں نے اٹھایا حضرت عمر نے اٹھایا اللہ اکبر تے کفیت کی ہے جڑی چیز کھواندے نے پیامدے نے اوان دی ذریعے باہر آ جاندی ہے اللہ اکبر تے انج حضرت عمر نے اٹھایا نا اللہ اکبر تے کارچے کھڑے آ تے ایک ساتھی اے بھی کار اندر تشریف لے آئے اللہ اکبر مسور بن مرحمہ اینڈ او بھی کار اندر آ جاندے نے آگے ہم دینے حضرت عمر نو ہوش آ گئی ہے اللہ اکبر کہن لگے جدو حضرت عمر نو ہوش آئے گی تے سب تو پہلا اونا نو اے پوچھے آجے کہ تواڈی نماز مکمل ہوئی ہے کہ نہیں ہوئی. پتہ کی کہن لگے اونا نو اینا غم اپنے زخمہ دا نہیں ہونا جنہ غم اونا نو اپنی نماز دا ہونا ہے. اس واسطے اونا نو جدو ہوش آئے گی نا تے سب تو پہلا انہوں نے پوچھا جے تواڈی اگر نماز مکمل نہیں سی ہوئی تے تسی نماز نو دہرا لو. ایویں آقا اسلام دے صحابہ جنہ عبادت اندر شوق پیدا کیتا ہے. حضرات اس گئے گزرے دور دے اندر آج نوجوان بڑے شوق رکھتا ہے. خدا دی قسمیں آقا اسلام دے اور نوجوان صحابہ دی طرفے اگر بندہ غور کرے اونا دی سیرت تے غور کرے سونیا اونا دی بھی جوانیاں ہے سن اونا کل بھی مال ہے سی اونا کل بھی وقت ہے سی پر جدو دین اسلام نو قبول کیتا رب کعبہ دی قسم اونا عبادت شوق نل کیتی ہے. عبادت نو اختیار کیتا تے شوق نل. افسوس در افسوس کہ آج مسلمان عبادت دے شوق تو محروم ہوندہ جا رہے ہیں. ہن ماشاءاللہ تراویاں آ جانی ہیں نا تے شوق سارے سامنے آ جانا ہے. رمضان المبارک دا دینا شروع ہو جانے نے شوق سارے سامنے آ جانا ہے. چند دن چند لمحے چند گھنٹے اور چند دنہ دے مسافر ماشاءاللہ مہمان اللہ اکبر. کئی بیچارے سال بعد میرے ویر مسیدے وردے نے کئی عید نو آن کے مسجد دے مولوی دا منہ ویندے کی یہ سونیا تنقید نہیں کوئی دل آزاری دا مسئلہ نہیں کہ یہ شوق ختم ہو گیا. ساڑھے دلہ اندر عبادت دا شوق ختم ہو گیا. ویکھ لو بڑھے وارے حضرت زکریا علیہ السلام نے دعا کی تھی
تے اللہ کی کہہ رہے نے میں اے انعام اس واسطے کیتا ہے کہ اے عبادت اندر شوق بڑا رکھ دے سن، اے بڑھ جڑ کے نیکیاں کر دے سن، اس واسطے میں انہاں دے بڑھاپے دے انعام کر دیتا ہے۔ پتہ اے بھی لگدا ہے پیا اے ساریاں ٹینشناں اے سارے مسائل ایسے وجہ تو آ رہے نے کہ ساڈا عبادت اندر شوق ختم ہوتا جا رہا ہے۔ اللہ نے تو قرآن اندر آکھے ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، جڑا ذکر تو منہ پھیرے گا وہ دی معیشت نو تنگ کر دیتا جائے گا۔ حتیٰ کہ اتھو تک اللہ نے اگے فرمایا قیامت دا دن ہوئے گا تے اندھیاں کر کے اٹھا دیتا جائے گا۔ استغفر اللہ۔ اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر عبادت اندر شوق پیدا کرن دی توفیق عطا ہے۔ اللہ صحیح معنی اندر سب دا آنا مل بیٹھنا اپنے دربار اندر قبول منظور فرمائے۔